یاد آیا حضرت عقبہ بن عامر سب قیدی رضی اللہ خدا لونو بیان کر دینے اس طرح میری آقا علیہ السلام دانا ایک پروان ہے تے میری آقا دے قول تشریف فرمائے میری آقا نل گفتگو کر رہے ہیں گفتگو کر دیاں اچانک اندہ بیٹا آ جاندہ ہے بیٹے تے نظرہ پہ گئیاں نے نا باپ کھڑا ہویا بیٹے نو سینے نہ لایا بیٹے دا بوسا بھی لیا بیٹے دے رخسار بھی چمدایا نا پھر اپنے بیٹے نو اپنی گود اندر بٹھا لیندہ ہے تھوڑی دیر گزریے نا ایک رو بیٹی آ گئی ہے باپ دیا نظرہ بیٹی دے پہ گئیاں نے او خوئی باپ بیٹا آیا ہے تے کھڑا ہو گیا ہے بیٹے نو خود لے کر کے آیا ہے بیٹے دا بوسا بھی لیا ہے بیٹے نو گود اندر بھی بٹھایا ہے بیٹی آئی ہے باپ کھڑا نہیں ہویا بیٹی نو سینے نہ لایا بیٹی دے چہرے دا بوسا نہیں لیا میری آقا دیا نظرہ پہ گئیاں آقا فرمان دینے او نوجوانا تو اپنی اولاد دے درمیان عدل نہیں کرنے انصاف نہیں کرنے تسی نہ بیٹیاں نو زحمت سمجھ دیو نا اے بیٹیاں رحمت ہویا کر دیاں نے ویر جی میری آقا نے اس صحابی نو دسے ہے بیٹیاں نال پیار کرن والا بن جا اگر چاہنا ہے اللہ کل قیامت والے دن آمینہ دے در یتیم دا جنت اندر گوان نصیب کر دینا پھر یتیم پھر بیٹیاں نال پیار کرن والا بن جا بیٹیاں نال محبت کرن والا بن جا اور رب دا قرآن کہہ رہے ہیں للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء سونیا مرضیاں میں خالق دیاں مرضیاں میں رب دیاں تیاں دے وے پت دے وے اس دی رضا اس ایت دا ترجمہ تیری میری بولی اندر تیاں دے وے پت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا چھاٹ دے ہو تساں شرک والے بول بولنے چھاٹ دے ہو تساں شرک والے بول بولنے سارے اختیار میرے اللہ کلے کولنے جن نے تیرا ایک میرے بل دیکھو جن نے تیرا ایک ہے جوڑ جوڑیا جن نے تیرا ایک ہے جوڑ جوڑیا میرے اللہ کلے نے ہے کر کمال چھڑیا ایک دعا زمیندار بھی بیٹھے ہو ایک دانے وچوں سٹا کٹیا ایک دانے وچوں سٹا کٹیا زمیندار کٹھے کی تھی جاندے بولنے سارے اختیار میرے اللہ کلے کولنے نا میں صدقے تے قربان جاواں للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء اللہ فرما دینے سونیا زمین و آسمان دا مالک میں اللہ جنوں چاہاں بیٹیاں عطا کر دیا توجہ کرے آجے اپنی بیوی نال ناراض ہونے والے اگر تیرے گھر اندر بیٹی پیدا ہو جائے نا دو سال اپنی بیوی نال کلام نہیں کرنے اگر تیرے گھر اندر بیٹی پیدا ہو جائے نا 10 سال گزر جاندے نے خامد اپنی بیوی نال کلام کرنا برداشت نہیں کرتا اگر کسی دے گھر اندر بیٹی پیدا ہو جائے نا یارو پھر خامد اپنی بیوی نو طلاق بھی دے دیندا ہے تسی کئی منظر ایسے دیکھے ہونگے رب دی رضا دے خوش رہیا کر اللہ کہہ رہنے او دنیا دیو لوگو میں رب دیاں مرضیاں جے جنوں چاہاں بیٹیاں عطا کر دیواں چاہاں تے بیٹے عطا کر دیواں چاہاں تے رلمی بار
سفارش فرما دے چاہاں تے کچھ بھی عطا نہ کرا آئے اللہ میں تیریاں قدرتاں تو صدقے تے قربان جاواں تے سارا جہان قربان کر دے میں کیڑی گل دسنا چاہنا او مرکز اہل حدیث اندران والے آؤ نا اپنیاں چولیاں دی زینت بنا کے لے جاؤ نہ انہاں بیٹیاں نو تنگ کریا کرو حضرت انس صاحب قیدی رضی اللہ خدا نو بیان کر دینے آؤ میری آقا دیکھو اور فرمان میری آقا فرمان دینے پہلی حدیث اندر دو بیٹیاں دا ذکر آیا ان میں کیڑی حدیث سنان لگا میری آقا فرمان دینے جن نے 3 بیٹیاں پا لیاں انہاں دی پرورش کرتا ہے انہاں نال پیار کرتا ہے انہاں نال محبت کرتا ہے انہاں دے لباس دا انتظام کرتا ہے انہاں دے خان پین دا انتظام کرتا ہے ہائے میں صدقے تے قربان جاواں آقا فرمان دینے پھر جدوں اودیاں بیٹیاں جوان ہو جاندیاں نے نا انہاں دی شادی کرتا ہے اچھے خاندان اندر کر دیندا ہے آقا فرمان دینے کل قیامت دا دن ہوئے گا اے خو بیٹیاں ان دے واسطے جہنم تو پردہ بن جان گیاں اللہ انہوں جنت دے ٹکڑ آلات فرما چھڑے گا دعا کرنا اللہ بیٹیاں نال پیار کرن والا بنا دے اچھی آسین کہہ دیو اللہ بیٹیاں نال محبت کرن والا بنا دینا میں صدقے تے قربان جاواں